تو دوستا غزوہ احد ایک ایسا جہاد ہویا ہے مسلمانوں دا ہے سی بڑا مشکل ترین. کچھ دا تو میں پچھلے جمعہ ہی ذکر کیتا ہے. یعنی جان نثار ایڈے سن, حضور دے نال پیار اتنا سی. حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ. حضرت ابو دجانہ او صحابی نے کہ جڑے غزوہ احد دے اندر نا, غزوہ احد دے اندر جدوں آقا کریم صلی اللہ علیہ وسلم او پہاڑ وال جناب علی پشت کر کے تے منہ کر کے بیٹھے سن کافراں دی فوج دو, کیونکہ غزوہ احد ہون لگا سی. حضور نے منہ کر کے بیٹھے نے کیونکہ صفا اتنے بنیا نے مسلمانوں دے تے کافراں دی اگے. اس پہاڑ دے جناب علی وچوں ایک سرنگ سی, جڑا سرنگ بالکل آر پار سی. تے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کچھ صحابہ نو بھیجا پہاڑ دی پچھلی سائیڈ تے او سرنگ دے منہ تے جا کے کھلو جاویں تاکہ کوئی کافر ادھروں وار نہ کر سکے سرنگ وال. تے جناب علی حضرت ابو دجانہ نے ویکھیا نا کہ ساڈے یار تے تھوڑے نے تے کافراں دی تے فوج زیادہ ہے. انہیں کی کیتا, دل وچ خیال آیا یار کیویں ایویں نہ ہوئے کہ کوئی تیر جناب علی چگدا پگدا ساڈے نبی نو آ کے لگے. حضرت ابو دجانہ حضور ایویں جو منہ کر کے بیٹھے سن اگے آئے, کافراں وال کنڈ کر لئی, حضور پر منہ کر لیا تے ایویں کر کے اوتے کھلو گئے حضور دے, تاکہ کوئی تیر آوے ساڈی کنڈ وچ لگے حضور وال نہ پہنچے. یعنی پیار نبی دے نال. اور تاریخاں والے لکھ دے نے کہ حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ اتنے تیر لگے نا, تیر لگ دے سن کانڈ ایویں کر کے کھلوتے سن, تے پھر بھی تیر لگن دے نال کانڈ نو سیدھا نہیں سن کر دے. یار حضور دی جان سانو زیادہ پیاری ہے, کانڈ سیدھی نہیں سن کر دے. اور ہتھاں دے جناب علی انگلیاں دے تے تیر وجدے رہے تے انگلیاں ٹک ٹک کے جناب علی ٹکڑے ہوندیاں اگے گئیاں. اور راوی لکھ دے نے حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ جدو انہاں نو ایک تیر نا اتھے آ کے سر دے وچ لگیا, جدو تیر لگا نا سر دے وچ تے آپ بے ہوش ہو کے ڈگے. ادھروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آئے, آ کے منہ دے تے پانی سٹیا تے پانی پلایا. جدو آپ نو ہوش آیا نا حضرت ابو دجانہ نے سب تو پہلی گل جڑی ابو دجانہ نے کیتی ہے نا کمال سی, یہ دل تے لکھن والی گل ہے. حضرت ابو دجانہ سب تو پہلا جدہ اکھ کھلی تے منہ کھولیا نا, سب تو پہلے چیز پوچھا ابو بکر تو, ابو بکر اے دس حضور ٹھیک ہے نا, حضور تے ٹھیک ہے. یعنی اتنا پیار نبی دے نال. ہن جیڑا صحابی اتنا پیار نبی دے نال رکھدا ہے, اتنا حضور دے دین واسطے جانا قربان پہ کر دیں. تاریخاں والے لکھ دے حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ جدو جنگ ختم ہوئی نا تے زخم دیکھن لگے, 80 زخم تیران دے لگے, 80 زخم. تو جاننا ایک تیر لگے تے پار گزر جاندے, پر وہ برچیاں کھچیاں گئیاں, پوچھ دے وچوں کھچیاں گئیاں, کوئی بازو دے وچوں کھچیاں گئیاں, کوئی لتاں دے وچوں کھچیاں گئیاں. مگر حضرت ابو دجانہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے سن یار نہیں ساڈی جان کی ہے, ساڈے تے نبی دا دین سب تو اعلیٰ ہے, سانو تے ساڈے نبی دا دین پیارا ہے. یعنی حضور دے دین واسطے اس ہم دیا قربانیاں صحابہ کرام نے دیتیاں. جنگ احد دے اندر بڑا نازک معاملہ سی اس وقت, بڑا ہی نازک, ورنہ تاریخاں دے اندر لکھیا جانا سی بھئی یار اسلام دی شکست ہوئی ہے. مگر نبی دے یاراں نے جاناں دے تے کھیل کے جناب علی تاریخ دے سنہری لفظاں دے نال لکھ چھڈیا ہے کہ جب تک دنیا قائم رہے گی سارے جناب علی میدان احد ہمیشہ یاد رکھے گی. یار نبی دے یار دین بچ یعنی انج جانا قربان کر دے سن, انج پیار سی نبی دے نال. سونے پھر نبی بھی انج پیار کر دے سن صحابہ دے نال. ہن اسی آکھیے کہ جناب علی نہیں یار مفت سانو پیار لب جاوے, مفت جناب علی سانو عشق لب جاوے, اسی تے جناب علی عاشق رسول ہاں تے جو مرضی چاہے شریعت دے خلاف کیتی جائیے تے عاشق رسول دے دعوے کیتی جائیے نا. وہ کسی نے شعر لکھیا نا کہندے نے جے تو چڑھیا اتے تار بھی نہیں, جے تو چڑھیا اتے تار بھی نہیں, تو وکیا عشق بازار بھی نہیں, ایڈا سستا سودا پیار بھی نہیں, ایڈا سوکھا لبدا یار بھی نہیں. کئی جنگل گانے پہندے نے جناب علی,
کئی جنگل گانے پیندے نے، کئی دوزخ لنگنے پیندے نے، جو اس ملوں بھی مل جاوے ایڈو سستا ہور وپار بھی نہیں، ایڈو سستا ہور وپار بھی نہیں۔ تے کہندے نے تے کچھ سمجھ نہ آوے لوکانوں، کچھ سمجھ نہ آوے لوکانوں، او قادے نال شہید کرے، اساں ڈٹھی ہاتھ تلوار بھی نہیں، اوندا جاندا خالی وار بھی نہیں۔ جی صحیح، جے پیار ہوئے نا، پیار ایڈے سوکھے یار تے پیار تے عشق نہیں لبدے جی میں صحابہ نے کیتا سی نا، اج بھی اسے نقش و قدم تے مسلمان نو چلنا پینا ہے، اسے نقش و قدم تے چلنا پینا۔ یار تو ہن اے دس، جیڑے نبی دے صحابہ، نبی دل وچ خیال آوے کہ یار کوئی تیر نبی نو نہ لگے تے وہ انج کر کے کھلوتے ہون، جیڑے جان وارن، تو ذہنی سوچ سکتے او صحابہ مال بچاندے ہونے نے، او صحابہ مال بچاندے ہونے نے، او پیار سی۔ آج ساڈا بھی پیار ہے، اساں کہندے نہیں یار اساں تا عاشق رسول ہیں تے کٹ دے اساں عشر بھی نہیں، یہ حقیقت ہے، تے زکات بھی نہیں کرتے تے عشر بھی نہیں کرتے۔ پیار کردا ہے جدوں نبی دے حکم دے اوتے عمل نہ ہوئے، پھر پیار کردا ہے یار، پیار انج کر جویں نبی دے یار کر گئے سن۔ جی ہاں،